جو زمین ہی مل دیئے تے سورے کو نجانی چھوٹ دیئے دو جائے جو ان کو سٹا کیتا جنہوں قتل کرتے جیتا حضرت موسیٰ دے منن والے رام دے انہیں دے محلے چونتے لاش سٹیا ماں سویل تھی سی دھاڑ دھاڑ کرے سا تو انہیں کو آگ سمیں کو چٹی دے چوکی چٹی گی نا ہزار اٹھ اے مل دن جدادی مل دیئے رام دینا جدادی تھے دیئے ہکو جوان دی وجہ تو کیا تھی گئے قتل چاہ گنا سورے دی کی تو دعوت چاہ چاہیے تے سورے دعوت کرتے رات دا حکمار سکتے بلوں دی لاش چاہتے گئے جیتا حضرت موسیٰ دے منن والے رام دن اتھے ہی سٹی آیا لاش سارتے والا آیا سویل پہیے بڑی سرئی لالے اٹھے ڈٹھوں نے دروازے نے سامنے میت لاش دھاڑ دھاڑ پہ گی کہندی لاش اے جو تھم ٹپیا وہ میرا چاچا میرا سورا وہ دھاڑ وہ لو یو چاچا میں تیرے بغیر کی وے جی سم وہ دھاڑ وہ کون قاتل ہے جو ظالم وہ جابر ہو میرے چاچے کمار سٹے وے سارے چپ کر آیا گال سونا سا قاتل کہنی تو سا قاتل کی میں ہوندا گرے بان وٹھے کی میں ہوندا گرے بان وٹھے انہیں کہا چا گال سون سارے نال مسئلہ حل کر وہ کہ میں بندہ کمزور ہاں تو سا میرے چاچے دے قاتل و دلیل ہے جو لاش توڑے کھرے دے سامنے برآمد ہے میں کو 1000 اٹھ چٹی دا لیا کتنا 1000 اٹھ بنی اسرائیل آدن 1000 اٹھ مسئلہ کوئی نہیں ایک قیامت تک واسطے اپنے سر دے اتے قتل والا داغ اسا نہیں چاہنا چاہ دے اسا کیوں نہیں وہ کہ کہنا تو سا قاتل چلو حضرت موسیٰ کنے فیصلہ کرو آگے حضرت موسیٰ کو بنی اسرائیل آدن موسیٰ بندہ قتل تھی گیا سماری کنی بیٹھے قتل سر تے پوندے میں کیا کرا آکھا لگے تو سا اللہ صحیح کرو پوچھتے دیو جو قاتل کوڑے پوچھتے دیو جو حضرت موسیٰ فرمایا چا اللہ کرو میں یہ پوچھنے میں جو قاتل کونے تے میں ناچا گینا ہوں دی گال مان گن سو تے جی میں اے آدھا میں اللہ دا نبی ہیں اے تا نہیں منے دے جی میں اے آدھا جو تورات اللہ دی کتاب ہے اے تا نہیں منے دے قاتل دی گال کی منے سو میں تا نہیں پوچھتا موسیٰ علیہ السلام دے گو ہاتھ بات بیٹھے کہ مسئلے دا حل کرا حضرت موسیٰ اللہ سے کن پوچھا اللہ میری قوم ہے میں کلیم رب تیرا کلیمہ انہیں دا کوئی مسئلہ حل کر اللہ فرمائے چلو اگر تو وادی موسیٰ انہیں کوئی کہ گاؤں کی دیو آتے گاؤں کو زیبا کرو انہیں پٹھیاں اللہ جڑا گوشتے بنتے مردے دے میں جسم کو لیسو میں اللہ مردے کو زندہ کر دے سا اے مردہ زندہ تھی تے آپ نسے سی میرا قاتل کون اللہ تا کرا سکتے نا تیرے میرے کتے مشکل ہے اللہ کتے تا کوئی مشکل نہیں اللہ چاہوے تا زندہ نو چپ کراوے اللہ چاہوے تا مردے کو نگال ہی کرواوے اے وطنی آج کل علامہ اقبال بولتے تھے ساری دیوار انگنے رکھتے سوچے نے بیٹھے رہے سی نبی دا نعوذ باللہ مردہ ہے کیویں سن دے کیویں سن سی تے سن مامنے تیرے سی بے ہے سن مامنے سنا بڑھ والا خدا سنن والا مصطفیٰ رب فرمے دے زندہ نبی فرمے دے میں زندہ پیچھے تو بحث کرے مباحثہ کرے کیویں سن دے جتھا اللہ دا قرآن تے نبی دا فرمان آوے اوتھے عقل دے گھوڑے نہ دوڑا اکھی بند کرتے عقیدہ بڑا عرش والے دا قرآن سچا فرش والے محمد دا فرمان سچا سبحان اللہ بس بھئی عقیدہ صرف ہے نعرہ تکبیر شان مصطفیٰ عقیدہ حیات النبی عقیدہ یقینے ہے تے چوکے ہے تو چرا کے یہ چوکے چرا کے عقیدے کیوں کر یہ مومن دا کم نہیں ایمان والے دا کم نہیں ودنی میں جٹے کو پریشان کریں دیکھ میرے کنے آگیا ہے سی ہاتھ تھا نہ بدو میں کہ کہنا تلے بدھی دے جنو تے کو پتہ کہنی نبی فرمایا دھنی کنو کہنتے گوڑے تک جگہ نہ پاک ہے دھنی کنو کہنتے گوڑے تک جگہ نہ پاک ہے تے تُسا جو او کرے تو ہاتھ بدے تو نہ پاکی علی جاتے نماز چھت بد کر دو پاکی علی جاتے بد ہو میں کہ صرف میڈا نہ پاک ہے یا تیری ساری جگہ نہ پاک ہے جنہوں نہ پاک ہے سارے نہیں میں کہ جیا میں کہ سوچ گئے دھنی کنو گنتے گوڑے تک جگہ نہ پاک ہے دے جیا نہ پاک ہے میں کہ میں تیری گال من گندہ میں دھنی تے تلے ہاتھ تاں کی تے نمی بدھیندہ جو اے جگہ نہ پاک ہے پیچھے تو جو اتیات جباتے تے ستلے تے ہاتھ رکھ باندھی او کیا ہے سبحان اللہ بہت کو بولے جنہیں اتیات پڑی میں سر تے ہاتھ رکھ کھڑیا مونڈے تے ہاتھ رکھتے بے گیا کیا چل دے کھوڑے بھائی اللہ دے قرآن دے سامنے تیری تے میری تعویل نہیں نبی دے فرمان دے سامنے تیری تے میری تعویل نہیں رب فرمے دے زندہ نبی فرمایا زندہ نبی فرمایا میں سندہ من صلی علیہ من بعید علمتہ ومن صلی علیہ اندہ قبری سمیتہ نبی فرمایا میرے امتی درود پڑھے درود پڑھے فرشتے پوچھیں دن راسیت آوے درود پڑھے میں محمد و شان والا ہوں میں امتی دا درود سن جاوی ہوں سن کے جوابی عنایت سبحان اللہ ماشاءاللہ بدو اللہ پر ہے کیمے تے کیمے نہیں جت اللہ دا قرآن تے نبی دا فرمانے مومن دے اکھی بندن مومن دی زبان تے تالا ہے مومنہ دے عرش والے دا قرآن سچا فرش والے دا
موسیٰ حال کٹ دے گاؤں گنو اچھا ان جڑے اے بنی اسرائیل والے ہن نا اے پوچھ دے بہو سوال بہو کرے سوال بہو کرے مثلا ہنے کو کوئی آکھے پانی تا پلا بلا پوچھ دیا ہے سی نلکے والا پانی ہوئے یا بور والا او دے نلکے والا اچھا نلکے دی ہتھی لوہے دی ہوئے یا لکڑ دی لوہے دی ایسی بلا میں جاگے چ بھرا ہوا یا گلاس ہے وہ کہ گلاس ہے بلا گلاس شیشے والا ہوئے یا سٹیل والا شیشے والا اچھا اوتے پھولو ہن انہیں پوچھنا جیڑا بندہ جتنا پوچھ سی اتنا پھس سی اور میں جو آکھا مفتی صاحب میں پانی تا منگواتے پوچھے میرے کو پوچھے نے سی فریج والا پیسو یا نل کے والا میں کہ فریج والا کہ بجلی کے والا کام تو خراب تھی گیا کام اوکھا تھی گیا جڑا بندہ سے اللہ فرمائے گاؤں کی تو ونجو نہ مرادو گاؤں کی دی ہوتے ذبح کرتے تو سا اپنا مسئلہ حل کرو نہیں پوچھن پے گئے کیڑی نسل دی ہوے آسٹریلیا والی ہوے سائیوال والی ہوے دیسی ہوے ڈالٹا ہوے کیڑی گاؤں ہوے اللہ فرمائے اے گاؤں ہوندا رنگ کیوں جا ہوے ہوندا قد کیوں جو ہوے کواری ہوے یا ویائی ہوے اے پوچھتے رہ گئے اللہ دے سیندا رہ گیا جبریل نے زیادہ سوال کیتے اللہ فرمائے موسیٰ انہیں کہا چپ کرو اگر دوبارہ سوال کی تو وہ آفر ختم ہون چپ کر گئے ان اللہ دے ساتھ چھوڑے چٹی گاؤں ہوے گردن دے اوتے کالا نشان ہوے ویائی ہوے پچھو گابی ہوے اتنا قد ہوے ساری نشانیاں اللہ کو اللہ دے دیتے ہن انہیں کو گاؤں نہیں ملدی گلے دے ایک پہاڑ دی چوٹی تے چڑھے ایک گاؤں ڈٹھنے قد اوہا وجود اوہا رنگ اوہا گردن دے اوتے کالا تھبائی ہے ڈٹھنے ویئی ہوئی ہے پچھوں بچھی ودی ہے ہن ایک نشانی رہ گئی جو ہی کو بچپنے چ بور دے اوتے یا ہلے تے جوتا ہسیا ہن ہوندے وکنواں تے پوچھن ماشاءاللہ گابی کی دامے یا گاؤں ہوا کہ گابی ہی کو کی جوتے ہی ہمیں آکے کہنا نشانی پوری جولتے کو حضرت موسیٰ پہ سرے دے نوجوان کو وٹھونے گاؤں تے گابی چھکوائے حضرت موسیٰ کرے آتے حضرت موسیٰ سودا کروا حضرت موسیٰ فرمایا گاؤں دے نہیں ہوا کہ کہنا جنو کیوں میں کو تا پیاری ہے ابا جیندہ ہی کہنا اممہ جیندی ہے بال بچے ہن پہ بیا کیا کریں ہوا کہ ایک گاؤں میں سویرے چریندا شام تک چریندا ہندہ کھیدو ہندہ پیندہ ہی ہاں تے وچیندہ ہی ہاں ایو کو جے میرے کنے بیا کو دری حضرت موسیٰ فرمینے کو گاؤں ضرورت ویچا آکے میں نہیں وچین حضرت موسیٰ فرمے مو منگی قیمہ اور قیمہ سنائے آکھا لگا چلو اگر موسیٰ تو آ دینا پیچھے ایک پاسے زندہ گاؤں کچھا کھڑا میں بے پاسے ہندے برابر سونا چا رکھیں سودا کریں حضرت موسیٰ پوچھا جی قبول ہے بھی آکھیں قبول ہے نوجوان سمجھے بھی تو پھاجوے سے نہیں بدے حضرت نوجوان آکھا لگا ایک بے شرط ہے کیا اس سویلے گاؤں نکتی ہے گوبر کرے دی گئی ہے پہاڑ تے گوبر کی تیس بلدے گوبر کی تیس ہندے کاکو ونجو گھر کنو گھنتے پہاڑ کنو گھنتے اے تک گوہا تے گوبر کٹھا کریں گوبر کو بھی سونے دے برابر تولے گوبر کو بھی سونے دے برابر تولے سا موسیٰ پوچھا جی قبول انہیں آکے سودا پکا ہاں کر وہ پھتے جو کھڑے ہیں حضرت موسیٰ ہاں کی تھی چار بندے کے گوہا کٹھا کی تو نے گاؤں کو کھڑا کی تو نے گوہا تے گاؤں ایک پاسے تے سونا بدیجہ گنڈڑیاں ایتا چیندہ گیا ہی نے گاؤں کٹھی پاٹھالا گوشت چاہتے گئے وانتے مردے دے ہوتے جی میں رکھو نے واو میرا قادر کریم ربا مردہ اللہ تے آدھے وہ بنی سریلہ لے تو سا قاتل نہیں میرا قاتل میرا اپنا جماعت رہی ہے تے بھتری جائی ہے مسئلہ حل تھی گیا حضرت موسیٰ رومن پہ گئے اللہ پوچھا کیا تھی گئی اللہ آج تک گمی وک دیا ڈٹھے سے ریٹ لگ دے ڈٹھے سے لیکن گاؤں تا گاؤں رہ گی گوبر سونے دے برابر اے ریٹ آج تک نہیں سے ڈٹھا وجہ کیا ہے سبب اللہ فرمائے کہ سبب ہے کیا اے نوجوان چھوٹا ہیرے رکھن دے شوقین جی میں تو سا کبوتر رکھن دے شوقین ککڑ رکھن دے شوقین گمی رکھن دے وہ ہیرے رکھن دے شوقین اللہ فرمائے گھارج بیٹھا باہر ایک بندے آتے آواز ماری ہے ہیرا لے لو ہیرا کہ نوجوان اٹھے بھاجتے گئے بندے دیتے ہیرا ہن توجہ ہیرا لاکھ روپے دا تے بندہ بھی چاہندے 70,000 اے لاکھ دا تے دیندا 70,000 دے نوجوان آکھن لگا اچھا میں گھندا آئے اماں جی ہیرا لاکھ دا ملدا 70 جی اماں کے گھنچا اماں پیسے کے صندوق کے تن صندوق کو تالا ہے چابی کہتے ہیں کہ وہ وڈیرا سوتا پئی ابا سوتا پئی سرانے دے تلے چابی ہے بے آرام کرے تو منتے اٹھا چابی چا گھر نوجوان ابے دے قریب انتے کھڑدے والا سوچیں دے کہ یار اگر ابے کو اٹھائیں امتا آرام خراب نہ تھی ونجے آرام خراب نہ تھی ونجے واپس بل دے باہر وانتے ہوں ہیرے آلے کو آدھے گال سن تو 70 دا دیں دی 80 دا گھنسا تے گھنسا شام کو اگو جوانا آکھا لگا میں کو لگ دے تیرے کنے 70 کہنی 60 دیتے ہونے جا اے گھر گیا اماں ہیرا مل دے 60 دا اماں کیوں اپا سوتا بھئی وانتے اپے دے نیڑے کھڑ دے آرام خراب نہ کرا واپس آتے دیو کاکا گال سن شام کو گھنسا تے 90 دا گھنسا دے لگ دے 60 کنی 5 دے ہونے چاہ
جاؤ تفسیر ابن کثیر 70% ہی بدھایا 70% ہی گھٹایا لکھ دا ہیرا ایک لکھ 30,000 دیون کیتے تیار تھی گے جو شام کو گن سا تے وہ آکھا لگا اچھا میں کو لگ دے تیرے کنے 10,000 دیتے ہونے چاہ ایک تری تے اے دا تے جی میں نے لگا نا 10,000 دا ریٹ اے نوجوانی میں پیار وہ جذبے تو اماں لکھ دا ہیرا ڈائج مل دے اماں دا جواب سنائے اماں آکھا لگی میرا پتر او ابا ستا پہ میں تے کو اماں آدیاں ابا تھکا ہویا آئے تے ستا پہ ابے دے آرام دا خیال کر ابے کو بے آرام نہ کر تو تا ہک سونے تے ہیرے دی ڈلی دے بارے آدھی آج ابے دے آرام دا خیال کر اللہ تے کو سونے دیا گنڈڑیاں چوے سی اللہ تے کو سونے دیا موسیٰ او ابے دے آرام دا خیال کرنا او ابے دی نیندر کو خراب نہ کرنا نوجوان شکینہ چاوے اون تبے کو آکھے با اٹھیاں چابی تا چاون دے تو تے میں ہوں میں ہاتھ باڑی بنجا سا جیبے جو کٹ گئی دوسری رانے تے تلے تو باتی اوکھا کم کیا ہے اسا تا جیبے جو کٹ نہ لے میں جو کراچی گیا ہوں بہنوں کو پچاوڑ کیتے باس دے ہوتے چاڑ کے اسے قید اعظم دا مزار دے کر کیتے ٹکٹ شلوار والی جیبے جنہیں لامن دا سفر کی تو بنتا جو ڈیٹے شلوار والی جیبے ٹکٹ کہنے سا شلوار والی جیبے چھت مارتے کٹ گئی تے بچے چھرانے تے تلو کیا کم ہے چھرانے تے تلو میرے موسیٰ ہی اپنے ابے دے آرام دا خیال کیتے اماں دی دعا کی دیئے جدہیں ابے دے آرام دا خیال کیتے نا میں اللہ نے ہی کو ابے دے آرام دے خیال کرن دا دنیا دے اندر اجر دیتے گاؤں تا گاؤں رہ گی مہی دے گاؤں دے گوبر کو بھی سونے کنو زیادہ قیمتی بڑا چھوڑ اے ہوئے ابا صرف پنیجن کیتے نہیں مزدوری کیتے نہیں اے دھکے کھامن کیتے نہیں ایندہ کوئی مقام ہے میں اکیڈمی پڑھن دینا جڑا میری موجود کے چاکے نہ تے ماما تے وڈیرا کہتے ہوں کو آگ ان دے بارے کوئی گال ابا مویا پیتا اماں دی شان نانا مویا پیتا نانے دی شان لگے وگے اور آخری گزارش میری توجہ دینا سنا ہے ذمہ داری دینا ماں کی دعا ماما ٹھنڈیاں چھاما سب ماں کی دعا کا صدقہ اے مسلمان دا نہیں عیسائی دا کہنا کی دائے حیران نہ تھی وہ میں گال سے نہ کہنا کی دائے عیسائی دے عقیدے دے وچے گال شامل ہے جو آسمان تو اترن والی ہر چنگئی اے اماں مریم دا صدقہ اماں مریم انہیں کو کئی کو رن مل گئی اماں مریم دا صدقہ صحت مل گئی اماں مریم دا صدقہ بلا عیسائی کوشش کی تھی جو اپنے عقیدے کو بننے عقیدے دے اندر شامل کرو داخل کرو پیچھے انہیں مریم دا نا چھوڑ دیتے تھے باقی بچایا ماں وہ دن بارش تھی یہ ماں دا صدقہ زمین ملی یہ ماں دا صدقہ نوکری ملی یہ ماں دا صدقہ تو ساسا لکیر فقیر دے مسلمان اٹھوں گنتے ان مسلمان آدھا ودے ماں کی دعا مسلمان دے نزدیک صرف اماں نہیں مسلمان دے نزدیک اماں دا شان بھی اچھا ہے تے ابے دا مقام بھی اچھا ہے آخری گزارش او بنی اسرائیل علیہ ترائے بندے ویندے پین آندھی طوفان اگو کھڑی غار اندر بیٹھے گئے اندر جو وانتے بیٹھن آئیے آندھی ڈٹھے پتھر غار تھی گیا بند ٹھیک ہے غار تھی گیا بانوں دھکا لیندے پین پتھر اٹامن کیتے نہیں ہٹدا رومن بے گئے تری ایک بے کو آدھنا اپنی کوئی نیکی دا واسطہ اللہ کو دیوتے پتھر ہٹے ڈوڑ اتا واسطہ تفسیر دا ٹائم نہیں تری جا کر لگا میرے مولا میرے کنے بئی نیکی تا کوئی نہیں ایک نیکی میں کوئی یاد ہے ابے تے اماں دی خدمت کریں دا ہم ویندہ ہم پکریاں چراما ہا شام کو آما ہا کھیر ڈوما ہا پہلے اماں تے ابے کو پلاما ہا بلا آپ تے بیوی بچے کو پلے نم ایک نمار گیاں تھی گیا دیر آیا رات دا واپس اندھارا تھی گی اماں ستی پئیے تھے ابائی ستا پہ میں دودھم کھیر بیٹی آکا لگے کھیر پلا بیگم آکا لگے کھیر پلا میں کہ پہلے بڑھے والدین پیسیں تو کو پلے سا میرے کو منگ دے رہ گئے میں نانیتا میں کھیر دا جاتا پیالا ابے دے سرانے والے پاسے تھی کھڑے گزریے کافی دیر ابا بدلے کروٹ پھئیے جاگ کھلیے آنکھ پئیے میرے چہرے تے نگاہ لگے میرا پتر کیوں کھڑی میں کہ ابا سیاں کھیر پہ بیوی بچے کو پلی میں کہ کہنا کیوں تو سا پیسے تو ہینے کو پلے سا میرے مولا ابے پیتے کھیر دا پیالا پیر دا پیالا پیتے میرے ہاتھ جینے واپس پیالا دیتے سنا ابے تے موئے چھے جملہ نکتا کیا اللہ میں پتر تے راضیاں میرے پتر دی ہوں جگہ تے مدد کری جتھا کہیں کو پتہ ہی نہ ہوئے جو مدد دی ضرورت ہے آج کنات کو کوئی پتہ نہیں ایسا گارج پھتے ہوئے ہیں اللہ یہ پتھر تا ہٹا چا ڈتس ماں تے ابے دی دعا دا دفعیل اللہ ہٹایا پتھر تے روشن تے صاف رستہ عطا فرمایا ہندے ہوتے میں اپنی طرف ایک گال کرے نا اسا یکے گارج پھتے ہوئے
اسا یکے غار کیڑی غار ہے؟ غربت دی غار، بے سکونی دی غار، بیماری دی غار، فتنے فساد دی غار، چھیڑے دی غار، اسا غار پھتے ہوئے ہندی اگو چٹان، غربت دی چٹان ہے، بیماری دی چٹان ہے، دکھ دی چٹان ہے، بے سکونی دی چٹان ہے، ہی کو ہٹامن دی گولڈن کی سونے دی چابی ہے اساڑے کلے استعمال لے سے کریں لے۔ وہ چابی کیا ہے؟ یا اماں تے ابے دی دعا۔ ودو مول میں کنو تویز گل دیو آدن ایک رنگ دا بکرہ کی دیا گوشت 16 کلو نکلے، سویرے 100 کھلے تویز کماری، شام کماری، کھلے مرے سے تا اے تھی سی، ای کرے سے تا ای چیز، چھوٹ پھول تویزے کو، چھوڑ درباریں دیوتے حاضری کو، تیڑا دربار تیری اماں تے ابائے، تیڑے پھول تویز اماں تے ابائے، ہننے کو استعمال کر، ہننے دے قدمے آتے بے، ہننے کو دعا کر، اللہ اس ساریاں چٹانا، ساریاں بے سکونیاں بے اطمینانیاں میرا اللہ ختم کرتے، تیری دنیا بھی چنگی بڑا چھوڑے سی، تے آخرت بھی چنگی بڑا چھوڑے سی، جنہیں دے والدین حیات اللہ انہیں کو لمبی عمر دے وے، اولاد کو اپنے والدین دا تابدار بناوے، جنہیں دے انتقال تھے گے اللہ پاک سب دے والدین دے قبران منور فرماوے، بخشش کاملہ فرماوے، زندگی باقی ملاقات باقی، وَأَقُولُ قَوْلِ هَذَا وَآخِرُ دَعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ میرے بھائی حضرت مولانا قاری محمد اسماعیل صاحب انہیں دی مرضی